ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم یحزنون۔ صدق اللہ العلی العظیم۔ صلوات بر محمد و اہل بیت اللہم صلی۔ دعا ہے اللہ وحدہ لا شریک کے ذکر پاک دے صدقے نال ساڈے گناہ معاف فرمائے اور بانیاں دی اس محنت اور کاوش نو قبول و منظور فرمائے۔ جنی انہاں کاوش کیتی ہے امبار روڈ تو لے کے یہ سارا انتظام یہ انہاں دی اپنی نیت نال جنہ پروگرام بڑا کرنا چاہتے سن، جنہ پھیلانا چاہتے سن، اگر اللہ پاک نے وہ سمیٹ دیتا ہے تو کوئی حکمت خالق اکبر دی ضرور ہے۔ اس واسطے کہ ساڈا معاملہ ہے کہ اللہ پاک اگے اپنی نیت پیش کریے، اپنے معاملات پیش کریے۔ جتنا انہاں انتظام میں ویکھ رہا باہر بھی ٹینٹ سن، سڑک تے بھی یہ معاملہ سارا سی، اور وہ واسطے انہاں بڑا وسیع انتظام کیتا ہے۔ اگر اللہ پاک چاہتا تو وسیع ہوتا، نہیں چاہتا تو سمٹ گیا۔ یہ سمٹنا بھی وہ اختیار ہے، یہ پھیل جانا بھی وہ اختیار ہے۔ کنیا بندیاں مجلس ہونی چاہیے سی، کنیا مینوں پڑھنا چاہیے سی، یہ اللہ پہلے تو جانتا ہے۔ لہٰذا انتہائی مطمئن ہو کے انتہائی اطمینان نال ساڈا کام ہے وہ بارگاہ کچھ پیش کرے۔ قبولیت وہ بات ذات جانتی ہے کہ کنیا بندیاں کنے پڑھنا ہے، کنیا بندے کنے پڑھنا ہے۔ اس واسطے اس گیدرنگ دی مایوسی نو توڑ دیں، درود پاک ایک باری سرکار دو عالم دی ذات میرے محترم سامعین، اللہ پاک نے قرآن حکیم میں ہر دور دے صاحبان ایمان دا تذکرہ فرمایا اور ہر دور انہوں دے مخالف جڑے رہنے انہوں دا بھی تذکرہ فرمایا۔ یہ قرآن پاک ایسی نصاب دی کتاب ہے جڑی کمال ہے کہ جدن نازل ہوئی سی ادھر بھی اونی اہمیت رکھتی سی، اج بھی اونی اہمیت رکھتی ہے اور قیامت تک اونی اہمیت رکھے۔ جڑے ادوں طالب علم سن انہوں نے یہ پوری آتی سی۔ اج زمانہ بڑا اگے بڑھ گیا، اج بھی فٹ آ رہی اور قیامت تک آنے والی ترقی تو بعد بھی کمال ہے کہ حضرت رسول خدا تشریف لے گئے جنہ تے نازل ہوئی۔ شیعہ سنی دا کیتا ہے کہ حضرت مہدی علیہ السلام آ رہے ہیں اور آ کے دنیا جنی ظلم نال بھری ہے وہ عدل نال بھر دین گے۔ حضرت امام مہدی دے ظہور ہوئے یا وہ پیدا ہون یہ کوئی گل نہیں، لیکن یہ اتفاق ہے کہ حضرت مہدی دا کوئی تصور ہے، ہر مذہب ہے۔ پیدا ہونا نے تاں ہی آن گے، اگر ظہور کرنا نے پھر بھی آن گے، اختلاف والی گل کوئی نہیں۔ لیکن ایک گل ہے، ٹیچر بدلے گا کتاب نہیں بدلے گا، یعنی نصاب نہیں بدلے گا۔ سرکار بھی یہ پڑھاتے سن، حضور بھی آن کے تو یہ نظام یہی ہے، یعنی نظام جڑا کائنات دی ہدایت واسطے یہی ہے۔ کمال یہ کہ اس تو پہلا کتاباں موجود سن، وہ ساریاں یہ آن تو بعد منسوخ ہو گئی، ضرورت نہیں انہوں دی رہی۔ جڑے پچھلے جہان دی بھی ضرورت پوری کرے انہوں بھی قرآن آندے، جڑا اس زمانے دی ضروریات کو پورا کرے انہوں بھی قرآن آندے اور مستقبل وچ بھی قیامت تک دی ہدایت دا سامان یہ اندر۔ میرے محترم سامعین، میں جی آیت مجیدہ پڑھی ہے سورہ مبارکہ الاحقاف دی 13 نمبر آیت مجیدہ، یہ جناب نو 26ویں پارے چ مل جی سورہ مبارکہ الاحقاف 13 نمبر آیت۔ یہ بچ نا جی خالق کائنات نے کچھ صاحبان ایمان دا ذکر کیتا ہے، ساڑھے واسطے کیتا ہے، ساڑھے واسطے کیتا ہے سن۔ تسی بھی اویں دے ہو جو جی میں تواڈے وڈے سن، بزرگ سن، اسلاف آندے نے پچھلے گزر گیا لوگاں نو ساڈے اسلاف۔ علامہ اقبال دا ایک شعر مینوں یاد آ گیا، ضلع ناروال ہے، ناروال ہے، پہلے سیالکوٹ ہی ہوندا سی میرے خیال، پہلے سیالکوٹ ہی سارا ہوندا سی، سیالکوٹ ہی اسی سارے، لیکن چلو ہن پھر ناروال الگ ہو گیا اور الگ ہو گیا۔ علامہ اقبال فرماتے ہیں اللہ دی بارگاہ یہ آیت پڑھن تو پہلے عرض کر دیں، عطا اسلاف کا جذب دروں کر، دعا کر رہے ہیں۔ پہلی گل تو پڑھیا لکھا اتنا سی کہ انہیں اردو چ دعا کی تو سانو وہ بھی سمجھ نہیں پیا۔ عطا اسلاف کا یعنی یہ تشریح کرنی پہنتی ہے۔ ایڈے ایڈے پڑھے لکھے لوگ الحمدللہ ساری اس دھرتی دے موجود نے، ساری عزت سے بڑی علامہ اقبال ساری باقاعدہ عزت۔ ایران دا نا جی ایک صدر آیا تو انہوں اسلام آباد اتارنا چاہتے سن، اس آخیا میں لاہور اترنا چاہتا۔ انہیں آخیا وہ اسلام تو اتنے بھی اسلام آباد تو تسی لاہور کیوں اترنا چاہتے؟ انہیں آخیا نہیں میں لاہور اترنا چاہتا۔ انہیں آخیا لاہور کو کام جی؟ انہیں آخیا جی۔ انہیں آخیا میں وہ اقبال دی قبر تے جانا چاہتا۔ وہ ایئرپورٹ تو سیدھے اقبال دی قبر تے آئے، ایران دے صدر سن۔ انہیں دعا شعا منگی۔ تمہیں پتہ ہے ایران دا جڑا اج کل صدر بھی ہوندا نا وہ بھی PhD ہوندا ہے، پڑھیا لکھیا ہوندا ہے، سائنسدان نے بڑے، ڈاکٹر نے، فلاسفر نے، PhD نے، سارے بہت بہت پڑھے لکھے بندے۔
وہ بڑا نقصان ہویا ہے انہوں دا، بڑے بڑے پڑھے لکھے لوگ انہوں نے شہید ہو گئے قتل ہو. وہ آ کے علامہ اقبال دے مزار تے انہوں دعا کی تو پھر ساڈیاں اتوں دے وڈیاں بندیاں پوچھا، وڈے بندے انہوں دے نال سنا سی تو نہیں سن، انہاں پوچھا بھی یہ تہاڈا کی لگتا ہے؟ انہاں آخیا ساڈا مرشد لگتا. انہوں میری گل دی سمجھ آ رہی؟ انہاں آخیا یہ ساڈا مرشد ہے. انہاں آخیا کمال ہو گئی ہے، پاکستان دا بندہ تہاڈا مرشد کتوں ہو گیا؟ انہاں آخیا تسی مرضی کرو، ساڈا ہی مرشد ہے. مرشد انہوں آندے نے جڑا رشد و ہدایت دے، جڑا کسی نے سیدھا راہ وکھاوے. سانوں اس بڑا راہ وکھایا. ایڈا ایران سے انقلاب آیا نا، جننے لوگ نے نا انقلاب دے متمنی یا انقلاب دے حامی، وہ علامہ اقبال نے اپنا مرشد مانتے ہیں. اتنے روڈ بھی ایک اقبال دے نام دا روڈ بھی وہ بڑا انہوں مانتے ہیں. انہاں آخیا بھئی وجہ کی یہ تمہیں کیوں چنگا لگتا؟ انہاں آخیا اصل کہ یہ جڑا بندہ تہاڈا ہے نا، انہیں ساڈے اندروں یہود و نصارہ دا ڈر مکا چھڈیا. بہت شکریہ. یہ ساڈے بچوں انہیں نا تھوڑا جا اگے آ جاؤ، پیچھے بندے آ رہے ہیں، تسی اگے آئیے، 2-4 بندے پھر پیچھے بیٹھ جائیں. مہربانی، شکریہ. یہ اچھا ہو گیا سگوں باہر نالوں. صلوات پڑھو ایک باری ساتھ. اللہم صلی علی محمد و آل محمد. انہاں فرمایا کہ ساڈا اس انسان نے ڈر لا چھڈیا، کیونکہ علامہ اقبال 1938 فوت ہوئے نے، تے 1938 بچ فرنگی انہوں آتے سن. یہود و نصارہ نوں، انگریزاں نوں اس دور فرنگی کیا جاتا سا. فرنگی وہ ویلڈنگ ہوندی ہے نا، ویلڈنگ تے بندے یا کالی اینک پا کے بہندے نے یا منہ ادھر کر، کیونکہ وہ وچوں جڑیاں چنگاریاں نکلدیاں نا جی، وہ اکھاں نوں خراب کر دیندیاں نے. کیونکہ انہوں وہ ایسی صورت ہے پہ تیزی بڑی ہوندی ہے تے اکھ نازک ہوندی ہے، وہ اکھاں چوندے آ جاندیاں نے یا بند ہو جاندیاں نے یا خراب ہو جاندی. انہوں آدھے نے خیرہ ہو جانا، اکھ دا خیرہ ہو جانا. فارسی لفظ خیرہ ہو جانا. انہاں آخیا بھی علامہ اقبال سانوں ایک گل دسی کہ یہ جڑے نا یہود اور نصارہ یہ جتنا مسلمانوں تے روب رکھتے ہیں اور رکھنا چاہتے ہیں، نبی دے دور بھی انجی سنے، حضور دے دور بھی انہیں میں ثابت قرآن چو کر دینا انجی تے ہی سن. تے مسلمانوں یہ ڈرا دھمکا کے رکھنا چاہتے سن، اپنے زیر اثر رکھنا چاہتے سن. علامہ اقبال نے کسے پوچھا بھی تینوں فرنگیاں کولوں یہود و نصارہ کو ڈر کیوں نہیں؟ علامہ اقبال فرماندے نے کہ یہ جڑے جلوے ہوندے نا، جلوے اے سورج والوں نہیں نا ویکھیا جاتا، یہ بھی ایک جلوہ ہے. سورج والوں نہیں، ویلڈنگ نال بھی ایک جلوہ ہوتا، وہ ویکھیا نہیں جاتا. علامہ اقبال فرماندے اکھاں خراب ہو جاندیاں نے جلویاں نال، وڈیاں ہو جاندیاں نے. جڈے جلوے وکھاندے نے، کدی ایٹم، کدی ٹیکنالوجی، کدی کوئی جہاز بناندے نے، کدی کوئی میزائل بناندے نے، تو پھر ہزاراں میلاں تے آندے نے ساڈا میزائل اثر کردا، باقی بڑے بھی نہ کوئی ٹیکنالوجی. علامہ اقبال فرماندے نے کہ خیرہ نہ کر سکا مجھے جلوائے دانش فرہنگ. بہت شکریہ، بہت شکریہ. خیرہ نہ کر سکا مجھے جلوائے دانش فرہنگ. دانش آندے نے عقل، دانش آندے نے ٹیکنالوجی نو، دانش آندے نے کیمیائی ہتھیاراں. دانش عقل نال سارا کچھ آنا ہے نا. دانش کدا کینوں آندے نے جتھے عقل دیاں گلاں ہوندی. یہ مطلب ہے کہ جنی عقل استعمال کر کے، جنی ٹیکنالوجی تے علم استعمال کر کے وہ سانوں ڈرانا چاہتے ہیں نا، وہ فرماتے ہیں خیرہ نہ کر سکا مجھے جلوائے دانش فرہنگ. کیوں؟ فرماتے ہیں سرما ہے میری آنکھ کا خاک مدینہ و نجف. واہ جی، شکریہ قبلہ. اور جی بڑی خوشی ہو رہی ہے، الحمدللہ قبلہ تشریف فرمان ہے. خیرہ نہ کر سکا مجھے جلوائے دانش فرہنگ، کیوں؟ سرما ہے میری آنکھ کا خاک مدینہ و نجف. وہ فرماتے ہیں میں نا اس نہ سمجھو جو میں سرما چنگا پایا ہوئے تے اکھاں خراب نہیں نہ ہوندیاں. وہ میں اکھاں سرما پانا کدا ایک خاک مدینہ دی سلائی لینا، ایک خاک نجف دی سلائی لینا. مدینہ کتھے تے نجف کتھے؟ یہ مطلب ہے کتھوں ایک سلائی لئیے کتھوں دوجی سلائی لئیے. جی میں نسخہ بنانے والے حکیم دس دینا، سونف لینی ہے، کچھ انار دانا لینا ہے. ہن انار چو دانا نکلتا ہے تے سونف چوں سونف نکل دیئے. کتھے سونف کتھے انار؟ انار سونف والے تھا نہیں ہوندے، سونف انار والے تھا نہیں ہوندی. لیکن نسخہ تیار کرنے والے دسیا ہے اینا اتھوں لینا ہی اینا اتھوں لینا ہی. یہ مطلب ہے علامہ اقبال جانتا سی انہاں یہود و نصارہ دے مقابلے تے نسخہ کچھ نبی دیا قدمہ چو لینا ہے، کچھ علی دیا قدمہ چو. شکریہ قبلہ. خاک مدینہ و نجف میری ایک آنکھ
سرما دی سلائی ہے خاک مدینہ دی، دوجے چ میں پانا خاک نجف، تے یا ادھر پا کے خاک مدینہ، دوجی خاک نجف، ادھر خاک مدینہ، ادھر خاک نجف۔ ایڈا تے بے بہرا تے سادہ بندہ کوئی نہیں جنہوں پتہ نہیں کہ مدینہ دی خاک معتبر کیوں ہے تے نجف دی مٹی معتبر کیوں ہے۔ مدینہ چ مصطفیٰ دے قدم لگے نے، نجف چ مرتضیٰ دے قدم لگے نے۔ یہ دا مطلب ہے علامہ اقبال جانتا سی اے یہود و نصارہ ککھ بھی نہیں اگر دل چ محمد دی نبوت ہوئے، علی دی ولایت۔ شکریہ جی، میں خیر ہوئے جناب، میں کھلو کے بھی تقریر کرنا ہمیشہ ہوں بیٹھا اس میز چھوٹے واسطے، میز نہیں میں تاں بیٹھا، میں توڑ تو معزز بن کے بیٹھا، توڑ تو معتبر بن کے بیٹھا، میں مجبوری نہ بیٹھا، میں کھڑا ہوا تو قرآن بہت دور ہو جاتا ہے، پھر تھوڑی جی من تکلیف ہوئے گی، اس واسطے بیٹھا ہوں، پھر بکرنا تو میرے تو ہی باعزت ہو۔ میں دوبارہ عرض کر، وہ علامہ اقبال فرماتے ہیں کہ یا اللہ مہربانی کر، اس ویلے جنہ ڈر پیا ہوندا نا مسلمانوں نو اینا کولوں، وہ فرماتے ہیں عطا اسلاف کا جذبے دروں کر، جیڑا ساڈیاں وڈیاں وچ جذبہ سی نا عشق اور محبت دا، وہ ساڈے تو عطا کر، مہربانی کر۔ تو انہوں پتہ ہے وہ جذبہ ساڈے چ ہوندا نا کدی تے صحابہ کرام وچ بے نماز کوئی نہیں سی۔ چلو تسی تے حیران ہو گئے، تو انہوں کہہ دی کی دسیا بھی صحابی نماز نہیں سر پڑھتے کی کرتے ہو؟ میں پہنا پہ صحابہ کرام وچ بے نماز کوئی نہیں سی، صحابہ کرام وچ بے روزہ بھی کوئی نہیں سی ہوندا، ٹھیک ہے نا۔ اس ویلے نبی پاک تے تعلیم دین والے سن، صحابہ لین والے سن، جی میں پیغمبر تعلیم دیندے سن تے صحابہ تعلیم لیندے سن، انہاں وچ بے نماز کوئی نہیں سی۔ میرا حال آج تے پھر جے وہ جذبہ ہوندا تے سارے مسیطے ہوندے۔ تواڈی کیا بات ہے؟ دیکھو جی گل سنو، جنہیں بندہ کو بیٹھے نو تے 50 بندے 100 بندہ بیٹھے ہو، تو مہربانی کر کے میری گل ایک نو ہی پہنچاؤ گے نا اگے تے 200 تک ٹر جائے گی۔ گل غلط ہوئی تو ایتھے دبا دیا جی، صحیح ہوئی تو کسی دوست نہ ضرور کرے جی۔ جے وہ جذبہ صحابہ کرام والا اس ویلے موجود ہوئے، ایتھے صرف نا صحابہ تو بندے مار دینے، صحابہ والا کام کوئی نہیں کر، بس اس بندے نو مارنا جڑا صحابہ نو نہیں مانتا، شک پہ گیا نا یہ نہیں مانتا، انہوں نہیں چھڑنا۔ صحابی تے بے نماز ہی کوئی نہیں سن، صحابی تے بے روزہ ہی کوئی نہیں سن۔ مسیتاں گن لو، ننار دیاں گن لو، ایتھوں دیاں گن لو، اوتھوں دیاں گن لو، ظفروال دیاں گن لو، آبادی گن لو، شام نو جا لے کے سرگی چیک کرو، اچھی بات ہے بھائی، فجر دی نماز چیک کرو۔ اے جنہیں بندے مچارے صحابہ دی محبت چے صحابہ دا دشمن نو مار رہنے، وہ مہربانی کر کے پہلا صحابہ دی سنت چے مسیحت پوری کرو خدا دا نام۔ تو آڈی کیا بات ہے، بہت شکریہ قبلہ۔ یاد دسو بھی صحابہ جو کوئی بندہ بے نماز ہوئے یا بے روزہ ہوئے، اچھا جڑے بندے حضرت علی دے عاشق نے وہ دسن کہ حضرت علی کو نماز قضا کیتی ہوئے، امام حسن کو نماز قضا کیتی ہوئے، جتھے قضا کر لیندے نا تے اللہ پھر بھی راضی رہنا سی، انہاں کربلا وچ بھی قضا نہیں کیتی، اور جتھے یار قضا بندی سی، جتھے نہیں افراتفری قبلہ ہوئے، اللہ جاندا ہے کہ خشوع و خضوع نہ ہوئے تے نماز نہیں اچھے طریقے نہ ہوندی، ایتھے لڑائی ہوندی ہوئے باہر، ایتھے بندہ نماز پڑھدا ہوئے، پتہ انہوں ہوئے کہ رائفلاں نکلیاں نے، او بیچارہ نماز ال دھیان تھوڑا ہوندا ہے تے ادھر بہتا ہوندا ہے، کم از کم اودی اپنی لڑائی نام ہی ہوئے تو تے دل چاہوندا ہے کوئی ساڈا بال نہ کولوں لنگدا ہوئے، کوئی بی بی نہ کولوں لنگدی ہوئے، اے ہوائی فائرنگ کدھر ہے ادھر نہ ٹر جائے، نہیں نا حد مک گئی ہے۔ لاشاں دے درمیان سجدہ کرنا کوئی کمال دی گل، کوئی کمال دی گل نہیں کہ بلا یہ مطلب ہے اہل بیت دے محب ہون یا صحابہ دے عاشق ہون، مہربانی کرو یار کوئی گل نہیں، صحابہ دے عاشق ہو تے پھر صحابہ دا جذبہ پیدا کرو، اہل بیت دے عاشق ہو تو اہل بیت دا جذبہ پیدا کرو، نبی دے عاشق ہو تو نبی دا جذبہ پیدا کرو۔ علامہ اقبال ہوڑا بندہ نہیں سی جس آنکھے ہے عطا اسلاف کا جذبے دروں کر۔ میرا خیال ہے آج نا آیت پڑھن دا موقع نہیں ملنا، علامہ اقبال تے مک جان، کیونکہ میں اگے 2 جگہ تے جانا ہے، میں انتظار کر سکتا سا لیکن میں کر نہیں سکتا کہ جا کے پڑھنا ہے۔ عطا اسلاف آج میں بچوں سکھا، میں ٹیچر رہا جے انہاں بچوں میں سمجھا چھڑ، یہ جدوں یہ شعر پڑھن گے نا تو بچے دھیان نال سن لو نا شعر،
ਕਿਸੇ ਵੱਡੇ ਪੜ੍ਹੇ ਲਿਖੇ ਬੰਦੇ ਕੋਲ ਬਹਿ ਕੇ ਪੜ੍ਹੋਗੇ ਤੇ ਤਰਜਮਾ ਇਹਦਾ ਕਰੋਗੇ ਨਾ, ਜਿਵੇਂ ਮੈਂ ਦੱਸਣਾ ਪਿਆ, ਤੁਹਾਡੀ ਇੱਜ਼ਤ ਨਾ ਵੱਧ ਗਈ ਤਾਂ ਮੈਂ ਉੱਥੇ ਬਹਿ ਜਾਂਦਾ। ਜਦੋਂ ਬੰਦਾ ਵੱਡੇ ਬੰਦੇ ਦਾ ਕਲਾਮ ਪੜ੍ਹਦਾ ਫਿਰ ਤਸ਼ਰੀਹ ਕਰਦਾ, ਬੰਦੇ ਨੂੰ ਐਡਾ ਸਿਆਣਾ। ਲਓ ਜੀ ਤੁਸੀਂ ਸਿਆਣੇ ਹੋ ਜਾਓ। ਮੈਂ ਹੁਣ ਮਿਸਾਲਾਂ ਕੱਟਦੇ ਨਾ, ਹੁਣ ਮੈਂ ਪੜ੍ਹਨਾ। ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅਤਾ ਅਸਲਾਫ ਆਉਂਦੇ ਨੇ, ਪਿਓ ਦਾਦਾ ਪੜਦਾਦਾ, ਸਾਡੇ ਵੱਡੇ दीनी तौर पर कौन ने? या आले मुहम्मद ने या असहाब मुहम्मद। भाई दो किस्म के साढ़े वड्डे ने ना। पैगंबर को जिन्हें तालीम हासिल की थी साढ़े वड्डे बने। लक़द कान लकुम फ़ी रसूलिल्लाहि उस्वतुन हसनतुन। अल्लाह फरमाता है इनसे कह दीजिए हबीब मेरे हबीब, मैं तुम्हें बता दूं नबी की साथ में तुम्हारे लिए बेहतरीन नमूना है। जिन्हें नमूना दीन दा अखां नाल वेखिया है, या आले मुहम्मद सन या असहाब मुहम्मद या अज़वाजे मुहम्मद सन, वो साढ़े वड्डे लोग ने। अल्लाह फरमाते ने या अल्लाह अता जज्बे दरूं कर। अता फिर औखी गल आ जाती, फिर बंदे चुप कर जाओ। अता दा बना तो पता दे, अता कर। असलाफ वड्डे, जज्बे दरूं अंदर दा जज्बा, दिली जज्बा, बातन दा जज्बा, जिहड़ा उन्हां दे अंदर जज्बा सी ना, वो सानू अता कर। उन्हां बड़ा शुक्रिया कि बना अता असलाफ का जज्बे दरूं कर, शरीके जुमराए ला यहज़नू कर। अगे नाल भी औखा हो गया। अता जज्बे दरूं कर, शरीके जुमरा, जुमरा आंदे टोले नूं, जुमरा आंदे ने गिरोह नूं। आ जिहड़ा बैठा ना जिन्ना इत्थे, ये भी एक जुमरा है, एक गिरोह बैठा ना यार, इन्ने को बंदे एक गिरोह बन गया ना साडा, ठीक हो गया। शरीके जुमराए ला यहज़नू कर। ला यहज़नू का मतलब ये है कि वो बंदे जो गम न करते हों, जिनमें हुज़न ना आता हो, उसे कहते हैं ला यहज़नू। यहज़नू में ना खौफ खाना, डर जाना, गमज़दा हो जाना। फरमाते हैं उसने हमें शामिल कर जो कभी भी गमज़दा नहीं होते थे और कभी भी जो मुशरिकीन से नहीं डरते थे। अंदर डर आ जाए, बंदे के अंदर गम आ जाए, हुसन इस्तेमाल होता है। चलो उन्होंने किबला बैठे ने ना, तो दोस्त बैठे ने काफ़ी शिया सुनी जिन्हें बैठे मिल के, ये बड़ा काम है कि मैं 4000 बंदे च पढ़ा, उत्थे भी शिया सुनी मिक्स होंगे ने, तो 50 च पढ़ा फिर भी निरे शिया नहीं होंगे। ये मेरे बहुत बड़े मुकद्दर। मैं तुहानूं सही गल दसां, मैं 10 गल करता हुआ उहदे च एक सुनी बैठा होएगा अलहमदुलिल्लाह। इत्थे इन्ना लुत्फ मैनू आएगा इस गल करन दा। ला यहज़नू दा मतलब है ना गम ज़दा ना होने वाले, ना डरने वाले, जिनको डर नहीं ना आता इन मुशरकों से, काफिरों से। हमें उस काफिले में शामिल कर, हमें उस गिरोह में शामिल कर। अगर हुण तक ला तहज़नू दी समझ नहीं ना आई, बच्चा मैं समझाना। नबी पाक हज़रत अबू बकर नाल मौजूद सन गारे सौर दे अंदर, मैं वेख आया, अल्लाह तुहानूं विखाए। उत्थे बहन दी जगह, उत्थे खड़िया होने की जगह ही नहीं, बहुत थोड़ी जगह पत्थरों के विच। ये शुक्र है कि बै जिहड़ा ना गारे सौर ते गारे हिरा, उहदे तब्दीली नहीं आई। मक्के सारे तब्दीली आ गई, मदीने तब्दीली आ गई, वो मिट्टी टुर गई, वो पत्थर टुर गए, उत्थे नवे पत्थर आ गए, उत्थे चिप्सां लग गई, गल ही होर हो गई है। वो जिहड़े गार ने ना पहाड़ों के, वो अजे वो ही ने जिन्होंने हजूर का हथ लगा। मैं प्याना अजे वो पत्थर वो ही ने जिथे हजूर के कदम लगे ने असली। वो सही जगह मौजूद है जिथे देखो जी हजूर का मकान ढा के ना उन्हें लाइब्रेरी बना दी है। वो लाइब्रेरी हुण जी बनी है, उदों तो लाइब्रेरी नहीं सी ना, उत्थे अलमारियां ना उत्थे किताबां। इहदा मतलब पुट के बनाई दोबारा जायश है, तो अगला सारा आसार तो खत्म हो जाते हैं। इहदा मतलब नबी के घर चों तुहानूं आसार नहीं मिलणगे नबी दे। लेकिन गारे सौर ते गारे हिरा जिथों तक हजूर गए ने ना, उथों तक मशीन ही कोई नहीं गई, क्रेन ही कोई नहीं गई। वो पत्थर भी वही ने, उत्थे नबी दे हथ भी लगे ने, नबी दे सजदे ते निशान भी मौजूद उत्थे कीते ने, नबी दे कदम भी उत्थे लगे ने। वो जड़ियां असली थावां ने ना जिन्हां च तब्दीली नहीं हुई, उन्हें सऊदी अरब बड़ा मेहरबाना उन्हें दुआं ते 3 मील पर ही लिख के ला छड़िया, इत्थे कुछ नहीं, इत्थे कुछ नहीं, इत्थे कुछ। चलो मैं तो गया जी, तुसां भी जाना है, मुड़ना तुसां, बहुत शुक्रिया किबला, मुड़ना तुसां भी नहीं। जिन्नी मैं अहमियत दस दी है ना, ए देखो ना जी, यह चीज़ां बदल जांदियां ने, यह चीज़ां बदल जांदियां ने। यह कुर्सी अगर हो ही है जिद्दे ते कोई होर मौलवी भी बैठा सी, तो फिर गल तो है ना, बोलो यार, इनू बदल बुदल छड़िया जाए, उत्ते कवर शवर चढ़ा जाए। कवर चढ़ाने नाल असली तो ना रही, वो असली गारे सौर चो मैं होके आया। उहदे अंदर तुहाडे ख्याल के मुताबिक नबी पाक ते हज़रत अबू बकर सन,
انہاں چوں دو انساناں چوں دیکھو جی وڈے لوگ سن اسی تو چھوٹے لوگ ہیں یہ دو افراد کل سن تہاڈا کی خیال ہے انہاں چوں گھبرائے کون سن نبی کی گل ہوئی تو ہم تو میرا کسی گل کا پتہ نہیں بھولے بھالے بندے ہو تسی ساریا گلاں دا مینوں نہیں پتہ مینوں ہے تو پتہ ہے منہ چوں کڑنا نہیں چاہتے بھی جو کوئی گل پیڑی نکلے تو یہی فصل میں پیڑی کرنا آیا ہی نہیں الحمدللہ اج تو مجلس ایسی ہے کہ سننے والے تھوڑے تو پولیس بہت ہی بھئی ایسی مجلس ہے اس واسطے اج تو سواد ہی بکھرا وہ مطلب ہے تسی حساب لا لو نا پیوکار دے اندر جڑے خوف زدہ سن غم زدہ سن ڈردے کون سن صحابی یا نبی صحابی اتھے اللہ نے فرمایا لا تحزن میرے حبیب ان سے کہیے کہ ڈرنے کی ضرورت صدقہ جامع بہت شکریہ قبلہ بہت شکریہ ڈرنے کی ضرورت نہیں ان اللہ ہمارے ساتھ ہے جب اللہ ساتھ ہوتا ہے تو دشمنوں کے ڈرنے کی ضرورت نہیں لو جی ہن تحزن دا ترجمہ ہو گیا علامہ اقبال فرمانے عطا اسلاف کا جذبے دروں کر اور شریک زمرہ لا یحزنوں کر فرماتے نے خرد کی گتھیاں خرد عقل نوادن خرد کی گتھیاں سلجھا چکا ہوں میرے مولا مجھے صاحب جنوں کر فرماتے نے عقل دیاں بڑیاں گتھیاں میں کھول دیتیاں نے عقل دیاں بڑیاں گنڈاں کھول دیتیاں نے میرے وچ اونا بڑا عشق لیا میں ٹکرا جا یہودی نال بھی تے نصارا نال جدوں تک عقل روے گی بندے ڈر دے رہن صدقہ جامع عقل روے گی تے بندے ڈر دے رہن گے جدوں جنوں آ جائے گا جذبہ عشق آ جائے گا تے ڈر مک جائے گا ہن سورہ مبارکہ الاحقاف دی آیت مجیدہ پڑھنا میرا حق ہے تو ساں 3 منٹ لے نے علامہ اقبال دے شعر تے سیال کوڑے چے حال ہے تو تے اوکاڑے کی بنے گا اللہ پاک ارشاد فرماندے ان الذین جو لوگ تحقیق جو لوگ قالو کہتے ہیں کہا انہوں نے کیا کچھ لوگ تھے کون اسلاف یار عطا اسلاف کا جذبے دروں کر وہ ساڑھے ہاڑے بڑے سن پیچھے اللہ فرماتا ہے ان لوگوں نے کہا کالا اس ایک نے کہا کالا ان دو نے کہا کالو ان سب نے کہا اللہ فرماتا ہے وہ ایسے تھے کہ وہ کہتے تھے ربنا اللہ ہمارا رب وہ کہتے تھے کہ اللہ ہمارا خیر ہوئے رب ہے اللہ فرماتا ہے ثم استقاموا پھر اللہ کو رب جانتے ہوئے ان کے قدموں کو استقامت آ گئی ان کے قدم مضبوط ہو گئے کہتے تھے کہ اللہ ہمارا رب ہے ثم استقاموا پھر وہ قائم رہے اس بات پر کہ اللہ ہمارا رب ہے تو کیا بات ہے وہ اس بات پر قائم رہے کہ اللہ ہمارا رب ہے اللہ فرماتا ہے پھر جب اس عقیدے پہ پہنچ گئے نا کہ اللہ ہمارا رب ہے اور اس پر قائم بھی رہے کہ واقعی اللہ ہمارا رب ہے جب وہ اندر اور باہر ظاہر اور باطن سے مان گئے کہ اللہ ہمارا رب ہے فلا خوف علیہم ولا هم یحزنون نہ ان پہ خوف رہا نہ غم رہا سبحان اللہ یہ مطلب ہے جو لوگ اللہ کو اپنا رب مان کر اس پر استقامت اختیار کرتے ہیں نہ ان کو کسی کا خوف رہتا ہے نہ ان کو کسی کا قبلہ غم رہتا ہے آیتاں بڑیاں سن لیکن ایس ویلر جی میں سورہ مبارکہ بقرہ دی ایک آیت مجیدہ وہ میں پڑھ دینا اللہ پاک نے ارشاد فرمایا حبیب فلا تخشوہم جو مجھے رب مانتے ہیں نا ان سے کہہ دے فلا تخشوہم ان سے نہ ڈرے قبلہ بہت شکریہ دیکھو جی قبلہ دی موجودگی میں نے بڑی تقویت ہو رہی ہے الحمدللہ فلا تخشوہم ان سے نہ ڈرو وخشونی میرے کو نہ ڈرو انہیں کو کیوں ڈر دے میرے کو نہ ڈرو کیونکہ ایمان والوں کا وتیرہ یہ ہے کہ وہ اللہ سے ڈرتے ہیں تو پھر کسی اور سے نہیں ڈرتے کیونکہ انہیں یقین ہوتا ہے کہ اللہ ہمارا رب ہے اور وہ ہمارے ساتھ ہے جس کو یقین ہوتا ہے کہ ہمارا رب ہمارے ساتھ ہے اللہ فرماتا ہے فلا تخشوہم
اس دور دیا مسلمانوں اللہ کہہ رہا ہے استقامت اختیار کرو جویں دے اہل نا انج دے ہو جاؤ. میں شیعہ اہل سنت دیوبندی اور اہل حدیث منابع دی ذمہ داری نال پڑھ رہے ہیں. آج قرآن سامنے رکھ کے جنہ تو اللہ فرمایا نا اس دور فلا تخشوہم، وہ ڈرانے والے یونے والے غریب مسلمان. سارے اٹھاؤ بھائی. اے بڑے اوترے ہوندے سن یہودی، اے مسلماناں نال نا مذاق کردے سن، ڈراندے سن، لنگ دیاں گلاں کردے سن. بیت المقدس منہ کر کے نماز پہلے ہوندی سی. نبی پاک نے مدینے جا کے 1.25 سال بیت المقدس منہ کر کے نماز پڑھائی. اے لنگ دے یہودی مسلماناں نوں آندے سن تہاڈا تے اپنا قبلہ ہی کوئی نہیں، تہاڈا کیڑا دین، تہاڈا اپنا قبلہ ہی کوئی نہیں. صحابہ نے پیغمبر اعظم دسیا انج دیاں گلاں کر دے. پیغمبر نے نماز دے نصف وچ سوچیا ہے کہ ساڈا قبلہ انہاں نالوں وکھرا ہونا چاہیے. اے قرآن ہے. اللہ فرماتا ہے قد نرا تقلبا وجہک فی السماء، اے حبیب ہم دیکھ رہے ہیں آپ کا چہرہ آسمان میں پھرتا ہے. آپ پھیر رہے ہیں اپنا چہرہ آسمان میں اور سوچ رہے ہیں کہ ہمارا قبلہ کعبہ ہو جائے. آپ کا منہ اس وقت ہے بیت المقدس کی طرف، بالکل پیچھے جنوں پیچھے وے کعبہ. اللہ تو مدینے لے جائے، مسجد قبلہ تین لے جائے، اتھے دوویں قبلہ دا نشان موجود ہے. نبی پڑھا رہے نے، پیچھے مسلمان نماز پڑھ رہے نے. اللہ فرمائے حبیب ہم دیکھ رہے ہیں نا آپ کا چہرہ آسمان میں پھرتا ہے. چہرہ بھی دیکھ رہے ہیں، ذہن بھی پڑھ رہے ہیں. ہم ظاہر و باطن سے واقف ہیں. آپ کا دل چاہ رہا ہے کہ ہمارا قبلہ ادھر سے ادھر ہو جائے. اللہ فرماتا فلا نولینک قبلۃ ترضاها، ہم قبلہ ہی ادھر بنا دیں گے جدھر تیری مرضی ہو. سبحان اللہ سبحان اللہ. ہم قبلہ ادھر بنا دیں گے جدھر تیری مرضی، تیری مرضی، تیری مرضی. ایک جگہ اللہ فرمایا سورہ الضحیٰ وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ، تیرا رب تجھے وہ چیزیں دے گا کہ تو راضی ہو جائے. آدم تو لے کے عیسیٰ علیہ السلام تک ہر نبی انہوں آندہ ہے جی میں تیری مرضی. ہائے ہائے پتھر کھا، ہو سکا جی میں تیری مرضی. یوسف علیہ السلام نے آکھا ہوتے قیدے چلا جا، انہوں نے کہا جی میں تیری مرضی. اللہ فرمایا جتھے زلیخا کھڑ دیا ٹر جا، ہو سکا جی میں تیری مرضی. ابراہیم علیہ السلام نے آکھا چھری رکھ پتر تے، ہو سکا جی میں تیری مرضی. موسیٰ نے آکھا تور تے آ جا، فرمایا جی میں تیری مرضی، جی میں تیری مرضی. میں قرآن چو ثابت کر سکنا ہر نبی آکھیا جی میں تیری مرضی. ایک کلا میرا نبی ہے جنہوں اللہ فرماتا جی میں تیری مرضی. خدا دی میں نو قسم فَلَنُوَلِّيَنَّكَ صدقہ جاواں قِبْلَةً تَرْضَاهَا. یہ انفرادیت ہے یا نہیں؟ میرے نبی دا انفراد ہے یا نہیں؟ میرے نبی دا نویکڑا پن ہے یا نہیں؟ میرے نبی دی وکھری حیثیت ہے کہ نہیں؟ یارا ساری دنیا دی ہے جی میں تیری مرضی. اللہ فرماتا اسی قبلہ ادھر بنا دیں گے حبیب جدھر تیری مرضی. ہن او دی میں سمجھ نہیں پی ہوندی اس بندے دی او کون ہے؟ حضرت خدیجہ نے پیغمبر میرے نبی نفیسہ سہیلی دے ذریعے پیغام نکاح بھیجیا. حضرت ابو طالب کو آ کے حضور نے فرمایا چچا میری طرف خدیجہ سے شادی کا پیغام آیا ہے. حضرت ابو طالب فرماتے ہیں بیٹا تو کی آنکھیں ہے؟ فرمایا میں کی آنکھنا سی جی میں تیری مرضی. کمال بھائی کمال. پتہ نہیں جی کس حیثیت سن، پتہ نہیں کس حیثیت سن. بہرحال جدو اللہ نبی نے پوچھا خالقہ نماز 2 رکعت نیتی 4 رکعت نیتی ہے، 4 رکعت نیتی ہے. ہوں یہ نماز پڑھ لی ہے پوری تو پھر اگلی نماز ادھر منہ کر کے پڑھیے. ہاں نا اللہ فرمایا فولی وجہ قطرن مسجد الحرام، یہیں سے مڑ جائیے. ایتھو ہی مڑ میرا سونا، مڑ جا ایتھو ہی. میں لطف لین لگا. تو میرا ایمان عقیدہ روحانی طور تے الحمدللہ ایک ہے، تو انہوں بھی ہونا ہی ہونا چاہیے. جامع شیری بنیا ہوئے ایک پانڈے تے ایک جیسے گلاس ہون تے ایک آکھے سواد آؤندا تے دوجا آکھے نہیں آؤندا، یہ دا مطلب ایک دی طبیعت ٹھیک نہیں. بھائی مطلب بنیا بھی ایک ہے، چینی بھی ایک جیسی. وہ آندا یار ٹھیک ہے، وہ آندا یار کچھ بھی نہیں. یہ دا مطلب ہے بھی وہ دی قوت شامہ کوئی کمزور ہے یا کتے زکام شکام ہے یا کوئی جنہوں کرونا آندے سن کچھ نہ کوئی ہے صحیح. یہ نہیں ہو سکتا کہ منوں اس گل دا سواد آئے تے تانوں نہ آئے. پھر یا میری طبیعت خراب ہو سکتی ہے
تو یا پھر تہاڈی ہو سکتی اور کی ہو سکتا پھر ایک دی تے ہے نا جے سواد برابر آیا نا پھر الحمدللہ روحانی طبیعت تہاڈی میری ایک ہے اللہ فرمایا حبیب ایتھوں مڑ جا ایتھوں مڑ کے ادھر منہ کر لو بس جدوں دا تو سوچیا ہے نا او ہے بس او ہی صدقہ جاؤں جدوں دا تو سوچیا ہے نا قبلہ او ہے او رہا ہی نہیں مڑ جو ادھر منہ کیتا نے پیغمبر نے منہ پھیریا اگے مسلمانہ دی جماعت سی وہ جڑو امام منہ پیچھانو کر لے پڑھاندا گل تے اللہ تے رسول دی ہوئی سی نا یارا گل تے اللہ تے پیغمبر دی ہوئی ہے جدو حضور نے منہ پیچھانو کیتا مسلمان پریشان ہو گئے کہ یا رسول اللہ کی ہوئے اس صف جو حضرت علی جدو سامنے نبی دا منہ آیا نا وہ اتھوں نکلے تو نبی دے پیچھے جا کے کھلو گئے سنے نماز میں نہ نماز نہیں ٹوٹی اوے نماز نہیں ٹوٹی اسے نماز ٹرتے پیچھے آ گئے یہ مطلب ہے کہ حضرت علی نو پتہ لگ گیا سی کہ جبریل آ گیا تے گل کر گیا تے گل ہو گئی ہے یہ نہیں کسے مننی انہیں کھڑے نہیں وہی دیا گلا مولا علی نو کتوں پتہ لگے وہی تے نبی تے ہوندی ہے کئی بندے تے ساڈے تے الزام دیندے نے کہ شیعہ نو شک ہے کہ جبریل نو بھلیکھا لگ گیا نیٹ کھولو کئی بندے آندے نے شیعہ آندے نے پہ جبرائیل نو بھلیکھا لگ گیا آونا وہی لے کے مولا علی تے سی تے وہ آ نبی تے گیا شاباش تیرے جمنٹ اے فرشتیاں دا سردار ہے جبرائیل ٹھیک ہے نا اسرائیل چھوٹا فرشتہ ہے جبرائیل بڑا فرشتہ ہے جدوں دا جانا کڈن لگا ہے انہوں کتے بھلیکھا لگا ہوئے نارو والا ہونا ہوئے جو پسرور ٹر گیا ہوئے اللہ دیا بندیا جدوں چھوٹیا فرشتیاں نو بھلیکھا نہیں لگتا سردار نو بھلیکھا کہ میں لگ جائے گا اگلی گل تینوں دساں خدا دی قسم اللہ تے ابابیل دے منہ چ کنکر دے کے آکھے نا منکر نو مار نہیں بھلیکھا تے انہوں نہیں لگتا اللہ فرمایا میرے دشمن نو مار نہیں ابابیل پرندہ ہے او دے منہ چ ابابیل دے منہ چ کنکر ہے پنجیاں چ کنکر ہے او ماتھی نو مارے ہے یا او دے سوار نو مارے ہے ایک بھی نشانہ خطا نہیں ہویا او جدو اللہ دے اپریجیاں پرندیاں نو بھلیکھا نہیں لگتا اللہ دے بیٹے ملائکہ نو بھلیکھا کیا وہی پیغمبر تے ہونی سی پیغمبر تے ختم اگلی گل ہے جے میں آکھاں پہ حضرت علی نو پتہ لگ گیا سی کہ جبریل آئے ہیں لوکاں کھڑن نو کدی بھی اور کسے نو لگ جائے تو لگ جائے پھر میں نہ چلو ٹھیک جی حضرت علی نو کو اندازہ لگ گیا ہوئے گا پہ وہی آئیے انہاں کھانے وہی دا اندازہ بھی کسے نہیں ہو سکتا دووے گلا نہ من تریجی پھر میں منوانی ہے تے ترلے نالی منوانی ہے جے مولا علی نو پتہ نہیں سی کہ جبریل آیا یا وہی ہوئی ہے یا قبلہ تبدیل ہو گیا ہے ایک گل دا پھر میرے مولا علی نو ہی پتہ سی ہی کسے ہی دا سواد نہیں لیا ایک گل دا پھر میرے مولا نو ہی پتہ سی کہ اے دے پچھے رہنا ہی نماز ہے اس گل دا پھر میرے آقا نو پتہ سی اس پیغمبر دے پچھے رہنا ہی نماز ہے تم ایتھے نماز پڑھدا ہوئے اوتھے بال کھیڑدا ہوئے ایتھوں اوتھے ہو کے انہوں پرا کر کے پھر آ کے کھڑو ہو جائے گی او یار ایتھوں بندہ بال نو پرا چل تو پھر آ جائے پیرا تو بندہ ہلیا نہیں تے نماز گئی نہیں ایتھوں والی ٹورے نہ تے ٹردے پڑھدے نبی دے پیچھے آئے نے ساری کائنات نو والی دسیا اے دی اطاعت وچ ٹرنا پھرنا بھی نماز ہے ہائے ہائے رسول پاک دی اطاعت وچ قدم قدم نماز اطاعت رسول ہی تے اصل نماز ہے میرے پیغمبر نے منہ پھیر لیا صحابہ نے حضرت سجاد علیہ السلام نے ساڑھے چوتھے امام یزید دے دربار چ نا اپنے اسلاف عطا اسلاف کا یارہ اسلاف دی گل کیتی نے فرماتے ہیں جو نہیں جانتا وہ جان لے جو نہیں پہچانتا وہ پہچان لے میں علی ہوں حسین کا بیٹا اور حسین وہ جو علی کا بیٹا جس نے 2 نیزوں سے لڑائی کی 2 تلواروں سے جنگ کی اور 2 قبلوں کی طرف منہ کر کے نماز پڑھی شکریہ وہ کعبہ قبلہ ہو گیا تے پھر مسلمان یہودیاں بولیں گے سناؤ ساڈا قبلہ پھر آ جائے آندے تہاڈا قبلہ ہی کوئی نہیں آ ساڈا قبلہ جی اگوں پھر پیڑی گل کی پیڑے پانڈے چوں پیڑی آواز ہی ہو جڑا پسور دے نیڑے وے وہ بھی پانڈیاں نہیں جان افسوس ہی کیتا جا سکتا
اللہ دے بندے بڑی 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 دوروں بندے اتوں بھانڈے مٹی دے لین آتے ہیں پسروروں، تے اینی جہاں مٹی دا کام اتوں ہوا ہے پسرور کہ لوگوں کو شک پی گیا کھورے آدم والی مٹی بھی اتوں ہی گئی۔ یہ نا پیڑے بھانڈے چو قبلہ نے فرمایا پیڑی آواز ہو، اور بھانڈے چو نا اصل چ پتہ گل کی، بھانڈا کچا ہوئے تو اج کھڑکائیے تو آواز ہور ہوندی، پکا ہوئے تو ہور ہوندی۔ پیڑے بھانڈے چو اور یہودی سن پیڑے بھانڈے، پہلا بھی پیڑی آواز دیتی نے کہ تہاڈا قبلہ ہی کوئی نہیں، جدوں حضور مڑے تے کعبہ قبلہ ہو گیا، پھر وہ مسلمان والا کی آندے سن، وہ آندے سن تہاڈا کوئی نہیں صاحب ہو، جدھر منہ مرضی کر کے نماز پڑھ۔ خالق کائنات نے فرمایا حبیب انہوں مسلمانوں کہہ دے، سورہ مبارکہ بقرہ الحمدللہ 150 نمبر آیت مجید ہے۔ خالق کائنات فرماتے ہیں حبیب مسلمانوں سے کہہ دیجئے گارما واللہم ام قبلتہم اللتی کانوا علیہا، میرے حبیب جو مسلمانوں سے کہہ رہے ہیں نا تمہیں کس نے پھیر دیا اس قبلے سے اس قبلے کی طرف، وہ سارے بے وقوف ہیں، اس لیے وہ قبلہ مجنون ہے۔ میرا جملہ کیسا آ گیا؟ وہ اس لیے بے وقوف مجنون بے وقوف نو آندن جدی عقل کام نہ کر دی ہوئے، وہ اس لیے مجنون ہے کیڑے جڑے اندر کیوں پھر گئے ہو، کیوں پھر گئے ہو؟ وہ مجنون ہے محمد کے پیچھے صاحب جنون ہے۔ یہ مطلب ہے جو عشق رسول میں مجنون ہوتا ہے وہ پاگل نہیں ہوتا، وہ بے وقوف نہیں ہوتا۔ اللہ فرماندہ ان سے کہہ دے مسلمانوں سے، انہاں کہ جی کدی کدی اکھاں کر دینے، کدی کدی مذاق کر دینے، بڑا کچھ کر دینے یہودی۔ ایتھے اللہ نے فرمایا میرے حبیب ان سے کہہ دے فلا تخشوہم، ان سے نہ ڈرو، واخشونی، میرا خیال ہے یہی سی موضوع آج، ان سے نہ ڈرو مجھ سے ڈرو۔ یہ پھر صحابہ کرام پھر اللہ فرمایا پہ میرے حبیب انہوں کہہ دے انہاں کو نہیں ڈرنا۔ یہ مطلب ادوں بھی کچھ ہے سن جڑے مسلمانوں ڈراندے سن، بولو تے مسلمان انہاں کو بیچارے ڈر جاندے سن۔ اللہ آکھیا انہاں کو نہیں ڈرنا، واخشاؤ نہیں، میرے کو ڈرنا۔ تہاڈی کوالٹی یہ ہونی چاہیے کہ تسی انہاں کو نہ ڈرو تے میرے کو ڈرو۔ یہ مطلب ہے اگر اس قرآن زندہ شکریہ اج بھی آیت ہے، یہ مطلب ہے اس دور چ بھی کچھ مسلمان سن جڑے اللہ کو تھوڑا ڈردے سن تے یہودیاں تو بہت ڈر۔ تو میرا آج بھی بڑے جا مسلمان ہیں جدے نے تھوڑی کیا بات ہے جڑے اللہ کو تھوڑا ڈردے نے تے یہودیاں کو۔ میرا خیال ہے جتھے میں بیٹھا نا نارووال دے علاقے ایتھے تے سارے خوف خدا والے ہی بیٹھے نے، ایتھے تے دوجا بندہ ہے ہی کوئی نہیں۔ خوف خدا جنہ کو مینوں ہے مینوں پتہ ہے، جنہ تانوں ہے تانوں پتہ ہے۔ یہ جڑا رات نو 1 بجے پٹھے وڑدا ہوندا ہے، رات دے 1 بجے سپ دا بھی خطرہ ہے، داتری بجن دا بھی خطرہ ہے تے نیرا بھی ہے، رات ہوندی ہے۔ انہوں مجھ نے فون کیتا ہوندا پہ میری شوگر لو ہو گئی ہے تے کچھ کر۔ میرا خیال ہے تانوں بابا شکریہ کہ بنا یہ مطلب پتہ تانوں بھی لگ گیا پہ چوری وڑدا دنے وڈے نا، دنے کیوں نہیں وڑدا؟ جڑا رات نو 1 بجے کسے دے ہی وڑدا ہے، اپنے تے دنے وڑ لئی دے، جڑا ادھی رات نو کسے دے پہ وڑدا ہے۔ یہ مینوں نارووال والے اج دسن گے نا ظفروال والے، یہ اللہ تو پہ ڈردا ہے کہ بندیاں کولوں پہ ڈردا ہے؟ وہ یارا بندیاں کولوں پہ ڈردا ہے پہ جڑے کسے بندے ویکھ لیا کھوڑے کی بنے گا، ویکھ لیا تے کی بنے گا؟ اوے بندے دے ویکھن تو ڈرنا ہے، اللہ دے ویکھن تو نہیں ڈرنا۔ یہ جڑا رات نو کسے دی موٹر کھولدا ہے تے رات نو کبوتر کڈدا ہے، وہ اس واسطے کہ دنے وہ بندہ تو ڈردا ہے۔ اللہ فرماتا لے بھی بندیا نسل ہے جتھے نسل نہیں، لا تاخذہ سنۃ ولا نوم، نہ مجھے اونگ گھیرتی ہے نہ مجھے نیند آتی ہے، جدوں سارا جہان ستا ہوندا ہے میں وینا۔ میرٹ کی ہے مسلمانی دا؟ اللہ تو ڈر، جنہ ڈرنے ہیں اوڈے سی مسلمان۔ یہ صحابہ دی وجہ چیک نہیں کرنا اپنے آپ کو کہ میں کڈا بڑا مسلمان ہاں، میں صحابہ دی وجہ تو 3 بندے مار چھڑے نے، میں صحابہ دی وجہ تو 3 بندے نا، بس اینا سوچ زندگی چ کتھے کتھے وہ کو ڈریا۔ کیا بات ہے، بچپن چ کنا ڈرے ہیں، جوانی چ کنا ڈرے ہیں تے وڈیرا ہو کے کنا پہ ڈرنا ہے۔ کوالٹی مسلمان دی کی ہے جی، اللہ سے ڈرے اور یہودیوں سے نہ ڈرے۔ بخاری شریف چھٹ نہ کھول، مشکات بھی نہ کھول،
کتاباں لیندا ہی کوئی نہیں. کتاب میلے سستیاں کتاباں ہو گئی ہیں, خریددا ہی کوئی نہیں. تو کتاباں نہ کھول, تو صرف اپنا موبائل کھول تے موبائل دے وچوں پوری دنیا دا گوگل چوں نقشہ کڈ تے 57 ملکاں دے مسلماناں چوں ایمانداری نالوں مسلمان دس جو مر رہے ہیں ڈر نہیں رہے. شکریہ قبلہ, مہربانی. میں 57 ملکاں دی گل کر, وہ مسلمان دس جو لڑ رہے ہیں اور لڑ کے مر رہے ہیں, لیکن ڈر یہ مطلب ہے مسلمان دی ایک کوالٹی کہ یہودی کو نہ ڈرے تے کمال. میں کھلو کے گل کرا ذرا, میرا دل کردا پیا بندے کئیاں دی اکھاں چکھاں نہیں پیندیاں. اے ہن ٹھیک اس قرآن چ یہی میرٹ ہے پہ میرے کو ڈرو تے یہودیاں تو نہ ڈرو. مسلمان کمال دا ہوئی ہے جڑا یہودی کو نہ ڈرے نہ ڈرے. ایس ویلے دی گل ہے یہودی بھی موجود نے تے مسلمان بھی موجود نے 57 ملکاں چوں. وہ ملک دا نام نہ دسو, پتہ تانوں ہے نا ہے کیڑے ملک دے مسلمان نے جڑے کٹ رہے نے مر رہے نے, مگر ٹرمپ پریشان ہے اس گل تو نہیں. وہ آندا میں اینوں جنگل بنا دینا ہے, پتھر دی دنیا بنا دینا ہے. بڑا نقصان ہویا جی, کوئی شک نہیں. اڑا دیتے تہران اور اصفہان, کھنڈر بنا دیتا اس. اندروں کدی کدی پوچھتا ہے ڈر دے کیوں, کمال ہے یار, ڈر دے کیوں. اس گل تو وہ بھی پریشان ہے. نیتن یاہو بھی ٹھیک ہو, کدوں آئے سو کدوں آئے سو. جڑے پرونے پہلے آ گئے نا پچھلے میل نو پوچھتے تو کدوں آ, تو میں یاسر صاحب نو ویکھیا نہیں تے میں انشاءاللہ 43 منٹ پڑھ گیا بس. ہے 1 گھنٹہ تو ڈیوٹی تہاڈی ہوندی ہے تے یہ بس انہاں منٹاں چ میں جناب ٹائم دے. میں سویرے 9 بجے پوچھن لگا, میرا خیال سی یہ نہیں ہونی ہے نہیں ہونی, ہو ہی گئی. انہیں تھان چ اللہ پسند کرتا سی. اللہ دی رضا تے راضی رہنا چاہیے. ساڈے اگو پنڈر دے پیر ہوندے سن, پیر برکت علی شاہ صاحب. انہوں نے ایک دفعہ بہت اہتمام کیتا, دیگاں چڑیاں میلہ سی, اگوں نیری آ گئی. وہ کھ نہ ہر شاؤٹ پڑ گئی. وہ سارے بندے آخیا بابا جی کام خراب ہو گیا بابا. اس آخیا پنڈ چ چاول ونڈ چھڑو کوئی نہیں خراب ہو. چاول ونڈو پنڈ چ. انہیں کیوں, انہیں کہ جو اساں کرنا سی وہ اساں کیتا ہے. ہن او دے کام اپنے ہاتھ تے نہیں نہ لینے چاہیے, جڑا ساڈا سی وہ اساں کر دیتا ہے. اللہ کے کام اپنے ہاتھ نہیں لینے چاہیے کہ بلا ضد بھی نہیں کرنی چاہیے. ایک باری سر میرے سواد آیا ننار دا, ننار میں آنا سی. صرف ایک بندہ ننار والے ایسے مہربان نے اللہ دے صحیح مسلمان جنہیں آخیا اتنے نہ آئی اتنے بارش. میں ورنہ بانی نہیں مانتا. تسی آخو بارش آتا نہیں اتنے کوئی, وہ آتا اتنے تو پانی کھلوتا آتا اتنے تو آ کے ویکھنا. وہ خیال ہوتا بھی یہ پیچھا جان کے پہ جانا ہے بہانا پیا بنا. میں فون کیا ننار والوں کو, میں دسی پیچھا. میں آخیا جی دسو. انہیں آخیا اتنے نہ آ جائے اتنے بڑی بارش. میں تھوڑی مہربانی, میں راہ چوں مڑ گیا. میں دوبارہ فون کر کے آخیا میں ٹر چلنا. بہت اچھا تصاویر ویکھیا آندا جی پانی ہے تے نہ کوئی ممبر رہ گیا تے نہ پنڈال وچ پانی کھلوتا. میں شکریہ مہربانی. میں ایک ہن مہربانی کریا جی, جدوں کدی میں بھی آکھاں نا ساڈے کول بارش ہے تسی بھی من جایا بابا جی. اگر تہاڈی اسی من جانے ہاں تے اعتبار کر جانے ہاں, تہانوں بھی ساڈے تے کچھ نہ کوئی اعتبار ہونا چاہیے. جدوں اسی نہیں نہ آئے تساں پہلی گل یہ کیتی ہے اوے اتھوں کو 200 ود لب گیا ہوسوگا. خدا را اسی بھی بندے ہیں, کچھ نہ کوئی اعتبار ساڈا ہونا چاہیے. تہاڈے تک آواز آ رہی ہے بس ٹھیک ہے. لو جی یہ بھی اللہ گل سن لیجیے, پیڈا رولا نہ پا. یہاں دی آواز تیری آواز ہے یہاں جو اتنے گل مکا دئیے. کی عرض کی الگ کوالٹی دے مسلمان نے کہڑے جڑے یہودیاں کو بولو جی نہیں ڈرتے. وہ تھوڑے ذہن چ ملک آ گیا آ گیا جی. چلو میں نہیں نہ لینا وہ کدے کو مسلمان نے کہڑے ماننے. ایک میرے اندر سواد ہے آ جڑے اج اس لیول دے مسلمان ثابت ہوئے نے نا, انہاں لوگ کافر آندے جی. صدقے جاواں سبحان اللہ. عمل سے زندگی بنتی ہے, جنت بھی جہنم بھی. سبحان اللہ. یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری. لو جی
अंदर बाहर एक होवे तो बंदा मोमिन हुंदा जे। जेड़ा तांबा तांबे च चमक विच सुरखी है, सोने दी चमक च जर्दी है, सोने दी चमक च जर्द रंग है, वो इहदे नाल खूबसूरत। लेकिन तांबा एडा महंगा नहीं जिड्डा महंगा सोना है। पता क्यों? दुनिया की धात ही है, भी खादा नहीं जाता, सोना ही है। कीमती क्यों है? क्यों है? पूरी दुनिया की किसी धात नूं इधरों वेखो या छड्डो, टक लाओ, टक लाओ, मैंने ना वेखना, तेनों ही वेंदा। दुनिया की किसी धात नूं टक लाइए ना, अंदरों रंग होर। सोना एक ऐसी धात है जिहड़ा रंग इहदा बाहर हुंदा है, वही रंग अंदर हुंदा है। जिहदा अंदर बाहर एक होवे ना, वो कीमती हो। बाहरों भी नारा आ गया तो अंदरों भी नारा आ गया। हुण अंदर बाहर एक हो गया, अलहमदुलिल्लाह। तो मैं इत्थे मुका दिया। इहदा मतलब इस वेले बंदे मौजूद ने जिहड़े नहीं डरते। उन्हां नूं भावें मुसलमान समझो तो भावें काफिर समझो, एक स्वाद आया। साडे मुल्क च जिन्हें सब तो पहला सानू काफिर आख्या ना, वो तकरीबन देवबंदी साडे अजीज दोस्त ने। तो जो मेरा चाचा मैनू काफिर आख सकता तो दोस्त भी नहीं आख सकता। की हो गया यार? काफिर आख सकते हैं बंदे काफिरा। असल मैं जो नवा नवा शिया है, मेरी वड्डी भैन मैनू आती है, इस गल साई हो जाओ। तुसा कोई नहीं सुनी गल, इस गल साई हो जाओ। मैं क्या तेन भैन गल दसा, बाद वारी वो भी हो गई, वो बेटा भी बेटियां सारियां। मैं तेन एक गल दसा बाजी, जे मैं साई हो जाता तो तू पादरी की भैन हो जाना, जाकर की भैन होने से तेन तकलीफ है। मैं असल गल है, पढ़ना तो मैं फिर भी कुछ आई सी। मैं क्या भैन हो तेन होर की चाहिए। लो जना प्याली, मैं अर्ज कर रहा सा कि इस लैवल के मुसलमान इस वेले मौजूद ने। अल्लाह फरमाया सी कि इन्हों को ना डरो तो मेरे को डरो। कि भला जिमें बंदा आंदा ना कि लो जी तू मैट्रिक पास कर जाएगा ना तो मैं तेन मोटरसाइकिल इनाम देंगा, वो भावें मैट्रिक मोटरसाइकिल की वजह तो करे, मैट्रिक तो कर गया ना, कर गया ना। अल्लाह इनाम रखा जी। अल्लाह फरमाता फला तक शोहम वक्शो नहीं, उनसे ना डरो, मुझसे डरो। क्यों? अल्लाह फरमाता है ली उतिम्मा नेमती अलैकुम, ताकि मैं तुम पर अपनी नेमत पूरी करूं। अगे साउंड ठीक सी, हुण साउंड खराब हो गया। हुण इसकी आवाज़ टकराती है, अगे ठीक सी, लेकिन हुण फिर मैं कोशिश करके गल पहुँचाना। अल्लाह फरमाता अगर तुम इस लेवल के मुसलमान बन जाओ कि मुझसे डरो, यहूदियों से ना डरो, वाली उतिम्मा नेमती अलैकुम, मैं तुम पर नेमत को मुकम्मल करूंगा, नेमत को पूरी करूंगा। अजय उलमाए अहले सुन्नत जिंदा ने, जिन्हें तारक जमीर साहब भी, जिन्हें अल्लामा ताहिर कादरी साहब भी, कादरी साहब ने अपनी कुतब में लिखे है कि जब अली की वलायत का गदीर में ऐलान हुआ, अल्लाह फरमाया आज नेमतें पूरी हो गई। अल-यौमा अकमलतु लकुम दीनकुम व अतममतु अलैकुम नेमती व रज़ीतु लकुमुल इस्लाम दीना। आज मैं दीन को मुकम्मल कर रहा हूँ, आज मैं दीन पे राज़ी भी हूँ और आज मैंने नेमतें मुकम्मल कर दी हैं। इसका मतलब है सब तो कायनात की बड़ी नेमत का नाम मुस्तफा है। जिथों नेमत शुरू हुई ने उन्होंने मुस्तफा आते हैं, तो जिथे पूरियां हुई ने उन्होंने मुर्तज़ा आते हैं। जिदे दिल च नबी की नबूवत है, दी वलायत है, अल्लाह फरमाया नहीं डरेगा। हाय हाय, वो यहूदियों से नहीं डरेगा, इसलिए कि उसके दिल में पहली नेमत भी मौजूद है और जहां मैंने नेमतें पूरी की वो पूरी वाली नेमत भी मौजूद है। अल्लामा इकबाल ने 38 तो पहले फौत की तो पहले फरमाया सी तहरान होकर आलम मशरक का जलेवा, शायद कुर्राए अर्ज की तकदीर बदल जाए। हुण पता लगा जे तहरान बमबारी ज्यादा क्यों कर रहे। सियालकोट के पुराने सियालकोटी हो तुसी, असलाफ की मैं गल शुरू की सी। साढ़े असलाफ चो अल्लामा इकबाल एडा होश वाला बंदा, अज इन्नी बमबारी हो रही है तहरान, उनका तहरान नहीं छड़ना, तहरान नहीं छड़ना। एक तो मैं दसा, ट्रंप भी ओदा ही दुश्मन है तो अलामा की नज़र च भी
تہران ہو کر عالم مشرق کا جلوہ، شاید قرۂ ارض کی تقدیر بدل جائے۔ یہ مطلب ہے علامہ اقبال کی نظر میں تہران وہ مرکز ہے جہاں مسلمان تقدیر بدل سکتے۔ کیا بات ہے، جو ہو ذوق یقین پیدا تو کٹ جاتی ہیں زنجیریں، نگاہ مرد مومن سے بدل جاتی ہیں، نگاہ مرد مومن سے وہ تقدیر تو مومن بدل دیتا ہے، تو جہاں امیر المومنین کی صدا جتھے ہر نظام چاندے نشہدو ان امیر المومنین۔ یہ مطلب ہے کی خیال ہے؟ علامہ اقبال نو پتا سی مسلمان دی تقدیر ایتھوں بدلے گی۔ ایٹم بم سی ہوتے کو؟ ایٹم بم تے اجے بھی نہیں، اجے بھی روڑا ہے۔ 1938 تو پہلے علامہ اقبال نو ایران ٹیکنالوجی نظر نہیں سی آ رہی، ولایت علی نظر۔ ایڈا سواد آیا میں نو اس بیان دا جڑا نیتن یاہو دے وزیر خارجہ نے دیتا ہے۔ اس آکھیا ہم نے ایران کو تباہ کر کے خیبر کا بدلہ لے لیا۔ کہا بدلہ؟ خیبر دا۔ ککڑی ایتھے میں کسے دی گڈی تھلے دے جاؤں پاکڑ چھڑو، میں کی آکھیا ککڑی تو اڈی اللہ نہ کرے، میں کوئی نہیں مثال پہ دینا، تسی تینج گھبرا گیا تو ککڑی آ گئی ہے تھلے۔ میں پہنا پہ اگر کسی دی مرغی تھلے آ جائے تو انہوں پتا ککڑی جی دی تھلے آئی ہوندی ہے نا، اس بی بی نو بندہ آکھے نا پیسے لے لے، وہ کہا پیسے نہیں میں لیندی، میں اوکاڑیوں مگوائی۔ یہ دے آنڈے تا سواد ہی مکھرا، وہ دا مول ہی نہیں پتہ لگتا کنا کو ہو گیا۔ وہ نقصان کسے دا میں کراں تے یاسر صاحب دی گڈی نو کو روک لوے، یہ آکھن گے بھائی جی میں تانوں ایڈریس دے دینا، فون دے دینا، میں نہیں۔ تو ساتھ توجہ کیتی تو توڑے جو سواد جانے گا نا عمر بھر، انہاں آکھنا میں نہیں کی کرتے، میں ایک گل پیسے دی نہیں، ککڑی دے پیسے بھی دے چھڑ دیں، اور یہ گلاں بھی کر دیا پیڑیاں، وہ آدھے میں نہیں، پین جی میں نہیں، پین جی میں نہیں، تو سب کو بدلہ لینا ہے، او دے کڑوں لاؤ، او دے کڑوں لاؤ۔ تو بخاری بچوں بھی خیبر کڑ چھڑے نا، تے یہودی نے سارے جہان نو دا چھڑیا ایک نے فتح کی۔ کمال ہے، نصاب چو نہیں، بخاری چو بھی کڑ چھڑے نا، تے یہودی دس دے اساں بدلہ کدے کڑوں لیا ہے، بدلہ وارثاں کڑوں لیا جاندا ہے، وہ بدلہ وارثاں کڑوں لیا جاندا ہے۔ علی خیبر فتح کیتا سی، بدلہ وہ ساڑھے کڑوں پہ لیندے نے، تو سمجھیا ہے ڈر گیا نے، اسی تے شکر کرنے ہاں ایڈے وڈے بندے دے بدلے لوگ ساڑھے کڑوں پہ لیں۔ اسی تے انہیں جو گئی نہیں ساں، اسی تے گناہگار بندے ساں۔ یا علی تو ہر جنگ اللہ دی توحید واسطے کیتی ہے، تے تیرے بدلے لوگ ساڑھے کڑوں پہ لیندے نے، بدلے تے تیریاں تیاں دیتے ساں، بدلے تے تیریاں پتراں دیتے ساں، اسی تے انہیں جو گئی نہیں ساں۔ یہ جڑا ساڑیاں بچیاں نو بم مار کے تے سارا سکول تباہ کر دیتا ہے، پرائمری سکول دیاں چھوٹیاں بچیاں، میں وہندہ سا نا پیا، اب میں پچھلے رستے آیا کہ بلا قلعہ احمد آباد تو میں آیا، تے رستے میں چھوٹیاں بچیاں سائیکلاں تے پیدل پیاں، بارش چھٹی ہو گئی تو جاندیاں سن پیاں، میری نکل گئی، میں کہا ایڈیاں سن ہے سن تے کسے دیاں تیاں، تو انہیں گل دسا نکے بال آ جانا تے جھگڑا ہونے لگے، تے خدا دی قسم لوگ آندے چلو بچے تھی اور بچیاں تسی جاؤ تے جھگڑا ہونے لگا، تے ہمیں کو چل بچیاں لوگ تے تیاں لوگ اگا پیچھا کر چھڑ دے، تی لڑائی چاہجے تے لڑائیاں مک جاندیاں، لوگ آندے نے ہونے بیبیاں لیندیاں جی ساڈے سامنے، اسی انہیں نہ کوئی بدلے لئیے، لوگ آندے نے بڑا پیڑا زمانہ آ گیا، جدہ پیڑا بھی آ گیا نا، اوڈا پیڑا آجے بھی نہیں آیا، آج بھی تی لڑائی چاہجے تے لوگ آندے نے پیچھا ہاتھ کر لو ہے، لوگ لانتا پان گئے، اور تو ساتھ تیاں کو بدلے لینے، لب مارتے رہنی علی دیتے، لب مارتے رہنے، حسین ابن علی دی بیٹی، میں چاہنا 4 منٹ باقی نے 1 گھنٹے چو 4 منٹ میں جلدی نا تو انہوں ایک روایت سنا دیں، میرے استاد مکرم روایت پڑھ دے سن، وہ بڑے محقق بندے سن تے سارے جان دا وہ ایک روایت پڑھ دے سن، وہ جدو بی بی پاک زینب سلام اللہ علیہ نکلے لمبے سفر تے پہلی باری انہی مسافر بیبیاں ہوتی ہیں نا، انہاں دے سامان تو پتہ لگ جاندہ پیکیاں لو وس دی ہے سوریاں لو وس دی ہے، یہ ماڑا سامان ویکھ کے حساب لگ جاندہ کہ ماڑی ہے، جیڑی بچہ بھی چکے ہے تے گٹھڑی بھی کول تے چنگ چی دا انتظار بھی کر دی ہے،
ਹਿਸਾਬ ਲੱਗ ਜਾਂਦਾ ਭਈ ਆਮ ਘਰ ਦੀ ਬੀਬੀ ਤੇ ਜਿਹੜੀ ਪਰਾਡੋ ਚੋਂ ਨਿਕਲੇ ਤੇ ਦਰਵਾਜ਼ਾ ਕੋਈ ਖੋਲੇ ਉਹਦਾ ਪਤਾ ਲੱਗ ਜਾਂਦਾ ਨਾ ਵਾਵਾ ਅਮੀਰ ਬੀਬੀ। ਹਾਂ, ਜਿਵੇਂ ਗੱਡੀ ਦਾ ਦਰਵਾਜ਼ਾ ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਖੋਲੀਦਾ ਨਾ, ਹਜ਼ਰਤ ਅब्बास ਊਂਟ ਦੀ ਨਕੇਲ ਫੜ ਕੇ ਬੀਬੀ ਨੂੰ ਆਉਣਾ ਚਾਹੀਦਾ। ਇਸ ਜ਼ਮਾਨੇ ਦੇ ਲਫ਼ਜ਼ ਇਹ ਹੋਣਗੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀਆਂ ਗੱਡੀਆਂ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ अब्बास ਖੋਲੇ। ਹੁਣ ਸੋਚੋ ਜੀ ਉਸ ਦੌਰ ਦੀਆਂ ਗੱਡੀਆਂ ਤੋਂ ਮੁਰਾਦ ਦੇਵੇ ਕਿ ਇਹ ਹੈ ਸਨ ਊਂਠ ਵਗੈਰਾ, ਔਰ ਤਿਆਰੀ ਉਹਦੀ ਹਜ਼ਰਤ अब्बास ਕਰਾਉਂਦੇ ਸਨ। ਜਦੋਂ ਘਰੋਂ ਨਿਕਲਣ ਲੱਗੇ ਨਾ ਹਜ਼ਰਤ ਬੀਬੀ ਪਾਕ ਹਜ਼ਰਤ ਅਬਦੁੱਲਾ ਇਬਨ ਜਾਫਰ ਤੈयार ਸ਼ੌਹਰ ਇਨਾਮਦਾਰ ਸਨ ਤੇ ਇਹ ਸ਼ਰਤ ਸੀ ਨਿਕਾਹ ਵਿੱਚ। हज़रत अली ने फरमाया बेटा बेटी मेरी ज़ैनब कुबरा हो के ते आलिमा गैर मुअल्लमा हो के तेरी ताबे फरमानी चो अग्गा पिछा नहीं करेगी, क्योंकि बानी शरीयत ने इहदा नाम रखा ते परवरिश दी मुहाफ़िज़े शरीयत ने की। नबी पाक ने हज़रत ज़ैनब का नाम रखा ज़ैनब, फरमाया था इसमें गिरामी रखने वाला वारिस शरीयत है, मुहाफ़िज़ शरीयत मैं हाँ, या शरीयत जिन्हें दसी है वो नबी है तो मैं ये साड़ी धी है, ये अग्गा पिछा नहीं करेगी। तू जान देगा तो जाएगी किधरे, ना जान देगा तो नहीं जाएगी, लेकिन एक मेरी शर्त है जो हुसैन पक्का पक्का टुरे ना उदों तू मेरी बेटी को रोकना नहीं, आबाद रहो। 28 रजब को हज़रत ज़ैनब ने फिर फरमाया चाचे जाया इजाज़त है, फरमाया बीबी शर्त तय हो चुकी है मैं रोक नहीं सकता। फरमाया फिर भी मैं इखलाकन पे पूछनी है, अगर चाहे इजाजत है, अगर तुसी महसूस करो कि मैंने नहीं जाना चाहिए तो मैं नहीं जानती। फरमाया नहीं, अमीरुल मोमिनीन ने किसी वजह तो आख्या जी यकीनन ना महाजत तेरी ज़रूरत ना होंदी ते अमीरुल मोमिनीन मेरे को शर्तनामा ना रखवांदे, लिहाजा मैं रोकता नहीं। एक मेहरबानी करो इन्नी अच्छी सवारी लैके निकलो, इन्नी आला अकदार नाल इथों निकलो कि जिथों जिथों तेरी सवारी गुजरे आबादियां चो तो बीबियां ज़ियारत करना हो, किसी को पता लगे धी ते अली दी है ते नूह भी छोटे बंदे दी नहीं। तुहाडे ज़हन च गल आ गई, पेकियां ते सहुरियां लो बीबियां वसदियां हुंदियां ने, तेन पता हुंदा लोगों ने पेके ते माड़े सन पर सहुरे ऐसे ने फिर रंग लग गए। कोई आंदा पेके बड़े अमीर सन इत्थे आके रुल गई है। कुरान मेरे सामने वो बीबी है जिहदे पेके भी गरीब नहीं सन, जिहदे सहुरे भी गरीब नहीं सन। कदी ना रोवो किसी गम में। बीबी नूं हज़रत अब्दुल्ला ने फरमाया 4 कनीज़ां मैं तुहाडे नाल टोरनियां ने अपनी तरफों, फरमाया मैं कबूल करनी है। एक तेरी नालैन दुरुस्त करेगी। हाय क्यों आख्या तुसा? जेड़ा पहली बारी मजलिस च आया वो पे सोचता है पे मौलवी शान पे पढ़ता है हाय क्यों आंदे ने, मैं दसना क्यों किसी की हाय निकली है। ए जिहदी जुत्ती सवारी करने वास्ते शौहर ने नाल कनीज़ दित्ती सी ना, और नंगी पैरी शाम दे बाजारां च फरमाया एक खाना बनाएगी, तीसरी लिबास पेश करेगी ते चौथी तेरे दरवाजे के बवेगी, खैमे के दरवाजे के कि बीबी मिलना चाहते ने या नहीं मिलना चाहते हैं, खैमे के बूहे के कि बीबी मिलना आया सदका जा बीबी मिलना चाहते ने या नहीं मिलना चाहते। इन्ना है तमाम इस बीबी का। फरमाया 4 कनीज़ां मेरे उस्ताद मुकर्रम किबला साबर नकवी फरमाते सन, इन्हां 4 कनीज़ां का जिक्र करबला तक मिलता है, शाम गरीबा तो बाद नहीं मिलता। ना ये नसियां ने, ना किसी कतल कीतियां ने, ना ये कैद होइयां। आखिरी गल करदे सन मैं दसा किधर गईयां। 10 मुहर्रम का जो दिन चढ़िया उदों बीबी ज़ैनब सलामुल्लाह अलैहा ने इन्हां 4 कनीज़ां सद्या ते फरमाया मैं तुहानूं आज़ाद कर। चुप करके खड़ियां रही। फरमाया बीबी क्यों आज़ाद कर, क्यों आज़ाद कर दो, असीं कनीज़ां सन ना आज़ाद करो, क्यों इंज कर। राती तुहाडे वीर ने बत्ती बुझाई ते मर्द कोई नहीं गया ते असीं चिट्टे दिन तेन छड्ड के टुर जी, साडी वफाज को कमी सही वेखी जे, क्यों इंज करते। बीबी एक लफ्ज़ आख्या तुहाडा दिल हर जाना तो मैं छड्ड चला। फरमाया नौकर हुंदे ने वसदियां दे, अज मेरे उजड़न दा दिन जे, अपने घरां च तुर जाओ तो बीबी तकीए दा भी आख्या। बीबी तकीया साडे विच आंदे ने जी गल नूं छुपा लेना किसी मसलहत दे तहत। बीबी फरमाया तुसी बाहर निकल के इन्हों आखो कि असां इन्हां दा साथ छड्ड दिता अहले बैत दा। मैं राजी हाँ, मैं तुहाडी नीयत तो वाकफ हाँ। जिहड़ा हज़रत अमार यासर दे मुतल्लक कुरान दी आयत है कि तुहाडे दिल विच ते नहीं सी ना, हजूर ने फरमाया तुहाडे दिल नूं मैं जाननी हाँ, तुसी इन्हां आखो असीं इन्हां छड्ड गए हाँ, ये तुहाडी इज्जत भी करनगे ते घरां च भी पहुँचा देणगे। उन्हां बीबियां आख्या बीबी
जाना असा कोई नहीं, हुक्म ना करे। जे हुक्म किया तो फिर जाना पैना है। तो वड्डे प्यो दी धीए तो हुक्म ना करे। बीबी फरमाया तो फिर रवो, वेंदिया रवो। पूरा दिन वीर लाश लिया रहा, हमशीर सामदी रही। एक चारे कनीज़ा बीबी के नाल सन। जो इमाम हुसैन की किबला शहादत हो गई है ना, तो सारे ना जालमा ने मेरे मौला का नेज़ा विच गुजार के बुलंद कर लिया। ये चारे कनीज़ा बीबी को आईया तो बीबी नूं कहन लगियां, बीबी ये हुण साडे वास्ते की हुक्म है? बीबी फरमाया हुण भी मैं तुहानूं इजाजत देनी है, हुण भी तुर जाओ। उन्हें आख्या जाना तो असा नहीं, लेकिन हुक्म दसो। फरमाया आ जिहड़ा हुण वेला आया ना, ये वास्ते मैं तुहानूं आख्या सी तुर जाओ, हुण मैं उजड़न लगी। उन्हें आख्या बीबी सवेर ते पे उजड़दे हो, आबाद रहो जी, आखिरी जुमला है। उन्हें आख्या बीबी पुत्र तुहाडे कतल होए, भरा तुहाडे कतल, भतीजे तुहाडे कतल, भनेवे तुहाडे कतल, अजे उजड़ना वखरा जे। खुदा दी कसम मैं पढ़िया, बीबी ने अपनी चादर ते हाथ रख के फरमाया मेरे वीरा तो कीमती शै अजे मेरे कोल, मेरे पुत्रा तो कीमती शै अजे मेरे कोल मौजूद है। हुण इनू लाण लगे जे, इनू है बीबी, इनू शिमर 100 बंदा नेज़े लै, नेज़ियां नाल लथियां ने, हत्थां नाल नहीं, हाथ करीब नहीं आया, दूरों नेज़े मारते सन। बीबी फरमाया थल्ले चादर फड़ लो। बीबी फरमाया हुण सानू उजाड़न लगे जे, ए पर्दा लैण लगे जे, ये साडू असीस है, साडियां शहादतां तो भी अगे। नेज़े लैके शिमर करीब खलोता ना, इत्थे नचो। बीबियां आख्या बीबी सवेर तो लैके दीगर तक नहीं पछताइयां, हुण पछताई। बीबी फरमाया पछताओ ना, हुण भी टुर जाओ। कह लगे पुछो तो सही ना क्यों पछताइयां? फरमाया दसो क्यों पछताइयां? आ तुहाडियां जुत्तियां लभण ना चौहां कनीज़ां दियां, तो मैं धीआं दे सिर दा ताज बनावां। खुदा दी कसम चारे कहन लगियां असीं पछतानियां पईयां, असीं पुत्तर घर क्यों छड्ड। इत्थे तुहाडे बेटे टुकड़े हो जांदे, तेरी चादर बचांदे। असीं पैगंबर नूं जाके आंदियां चादरां बचांदे, असां पुत्तर कुर्बान कीते। हुण साडे पुत्तर कोई नहीं, सानू इजाजत दिओ। एक अगे खलोगी, एक पिछे, एक सज्जे, एक खब्बे। शिमर नेज़ा ला के आंज खलोता है। लोग आंदे ने ये सख्त मुसाहिब पढ़ते हैं, मैं सख्त ही पढ़न लगा तो माफ़ी भी नहीं मंगन लगा। मुसाहिब पढ़ के असीं माफ़ी क्यों मंगने? तेरा दिल दुख जाना, तो दिल दुखेगा तो रसूल राजी होगा। की होया? क्यों माफ़ी मंगा? माफ़ी भी नहीं मंगता। सख्त मुसीबत पड़ लगा, नरम मुसीबत कोई नहीं। ज़हरा दी धी ते मुसीबत आई हो तो नरम लगे, तुहाडा दिल सख्त हो सकता, मुसीबत नरम कोई नहीं। मेरे नज़दीक इंतहाई सख्त मुसीबत है किबला के शिमर पूछे इन्हां चों अली दी बेटी केड़ी। इनू बंदे जुल्म ही नहीं समझते, इनू बंदे मुसीबत ही नहीं समझते। बंदे आख्या सानू कोई नहीं पता। एक शरीर अगे बढ़िया, हो सके 4 कनीज़ां दुआले फिरदियां ने एदा पर्दा बचाने वास्ते। एक दरम्यान च खलोती है, सामने खलोती है तो नाल दी आंदी मैनू खलोण दे, फिर नो खलोती है तो नाल दी आंदी मैनू खलोण दे। जिवें हाजी काबे दा तवाफ कर देन, ये 4 कनीज़ां इस बीबी दे दुआले फिरदियां ने। मैनू शक है ए अली दी बेटी है। शिया सुन्नी दोस्तों, भावें उस अंदाजे नाल मारे ते भावें यकीन नाल मारे, शिमर ने सैयदा दे सारे च नेज़ा मारे। चादर बुलंद हो गई, चेहरे ते खून आ गया। ये 4 कनीज़ां नूं ना किसे कतल कीता, ना किसे कैद कीता, ना नस के गईयां ने। जिन्ना बीबी दी इज्जत मदीने वेखी सी ना, और बीबी दा नंगा सर वेख के मर गई। इन्हां दे आखिरी लफ्ज़ अल्लाह साडी रूह कब्ज़ कर रहा है। जिन्हां नबी दी बेटी दा हया नहीं कीता, अल्लाह जाने साडे नाल की सलू। जिस दीन ते अहले बैत दियां इन्नियां कुर्बानियां, अल्लाह पाक उस दीन सानू अपनी ज़ात ते अपने घर नाफिज करन दी तौफीक अता। आमीन व आमीन।